اللہ بولو بولو اللہ ہائے زلفاں دی گل آ گئی جملہ یاد آ گیا سبحان اللہ اللہ قرآن میں کہندے سونے انا اعطینا کل کوثر موضوع نے بس صرف اشارہ سونیا میں تینوں کوثر عطا کر سبحان اللہ علامہ شبیر احمد عثمانی تفسیر عثمانی میں لکھتے ہیں کہ کوثر کا معنی ہے خیر کثیر کہ دنیا جہان دنیا چنگیاں چیزاں اپنے کٹیاں کر کے محبوب دی چوری وچ پہنچا سبحان اللہ انہاں کی اجازت تو میں نے لکھاواں نا چیزاں تھوڑی ہیں بولو بھائی آواز آتی ہے کملی والا زلفاں سبحان اللہ یا اللہ زلفاں سبحان اللہ اکمل تے آتی اب تے اونچیاں تے سچیاں تے سونیاں اللہ کہندے نا یا اللہ زلفاں تے سارے نوں دے دیاں اللہ کہندے نے کئیاں نوں میں دتیاں تے کئیاں نوں دے کے لے دتیاں پر سونیا جیڑیاں زلفاں میں تینوں عطا کیتیاں نے جدوں غار دے اندر ہوئے گا صدیق کنگھی کردا نظر آئے گا جدوں حجرے چھوڑے گا تے صدیقہ کنگھی کردی نظر آئے گا سبحان اللہ سونیا تیریاں زلفاں بھی بے مثال تیریاں اکھیاں بھی بے مثال تے میں